کرم نوازیاں ویکھ اللہ اللہ میری سرکار نے جبہ پکڑ کے حضرت ابو بکر صدیق رضی اللہ تعالیٰ عنہ نے مخاطب فرمایا، اے ابو بکر اے او جبہ جڑو میں معراج تے گیا سا رب نے مینوں پوایا، اے او جبائی جڑا میرے رب نے مینوں پوایا سی۔ اللہ اللہ جدوں اینی گل ہوئی حضرت ابوبکر صدیق نے توجہ کیتی تے نال سرکار نے فرمایا، میرے غلاموں اے ابو بکر سنو، میرے رب نے فرمایا سی سونیاں اپنے چاراں یاراں نال سوال تسی کریا جے، جڑا اے جواب دے وے جبا اونوں دیا جے۔ سوال بھی رب نے دسیا، جواب بھی رب نے سرکار نو دسیا، تو آقا علیہ الصلوۃ والسلام نے فرمایا، اے ابو بکر صدیق اگر یہ جبہ میں تانوں عطا کر دیاں تسی لے لو تے تسی اینوں پا کے کی کرو گے، ایدا ہدیہ کی دیو گے؟ عرض کیتی لج پالا اگر میرے تے کرم ہو جائے یہ جبہ مینوں مل جائے تے سونیا میں صداقت دا علم بلند کر دیاں گا، صداقت دا پرچار کرانگا، ہر طرف صداقت دی گل ہوئے گی۔ اللہ اللہ سرکار مسکرا پہ میرے آقا علیہ الصلوۃ والسلام نے فرمایا، ابو بکر بڑی سونی گل کیتی ہے، اللہ اکبر۔ پھر آپ نے فرمایا، اے میرے پیارے عمر، عرض کیتی یا رسول اللہ حکم ہوئے، فرمایا اگر جبہ میں تانوں عطا کر دیاں تسی لے کے کی کرو گے؟ عرض کیتی سونیا جے کرم میرے تے ہو جائے تو میں عدالت دا نظام جڑا عدل تے کر دیا، میں عدالت دا نظام عدل تے ہوئے گا، پھر میرے کو کدی نا انصافی نہیں ہوئے گی، ہر گل عدل تے ہوئے گی۔ سرکار مسکرا پہ فرمایا بالکل سونی گل کیتی ہے، فرمایا اے عثمان اگر جبہ تانوں عطا کراں تسی لے کے کی کرو گے؟ عرض کیتی سونیا جے کرم میرے تے ہو جائے جبہ مینوں مل جائے میں سخاوت دا علم بلند کر دیاں گا، سخاوت دا بازار عام کر دیاں گا، ہر پاسے سخاوت دے چرچے ہون گے، اپنا سب کچھ اللہ رسول دے نام تے قربان کر دیاں گا۔ اللہ اللہ سرکار مسکرا پہ فرمایا ہے عثمان گل بڑی سونی کیتی ہے انجی رکھیا جے۔ پھر سرکار مخاطب ہوئے مولا علی علیہ السلام وال، فرمایا اے علی عرض کیتی حکم سے رے آقا، فرمایا جے جبہ تانوں عطا کراں تسی کی کرو گے؟ عرض کیتی سونیا جے جبہ مینوں مل جائے۔ ہن علی بولنا، علی والے بولو، اچھا اچھا بولو، علی والے بن کے بولو، اللہ اکبر۔ سرکار فرمایا اے علی اے جبہ میں تانوں عطا کراں تسی لے کے کی کرو گے؟ حضرت علی عرض کی تھی سونیا جے جبہ مینوں مل جائے میں جبہ لے کے مخلوق خدا دیاں عیباں نوں کج لاں۔ میں نہیں ویکھاں گا میرا ہے یا پرایا، اللہ دی مخلوق دے عیب کج لواں گا، عیب کج لواں گا۔ سرکار مسکرا پہ فرمایا علی تینوں مبارک ہوئے، علی تینوں مبارک ہوئے۔ عرض کی دی سونیا کیویں؟ فرمایا میرے رب نے فرمایا سی حبیبہ جبہ اس پیارے نو دیا جے جڑا میرے بندیاں دے عیب کجے۔ تو اللہ دا پسندیدہ عمل کیڑا بنیا؟ کسے بہن پر آدھا کوئی عیب نظر آوے انہوں چھپاوو چھاپو نہ، اوہ تے پردے پا آج تو کسے دا عیب چھپا، خدا دی قسم قیامت والے دن جدوں ساریاں دی عیب کھلنے نے رب تیرے عیباں تے پردے پا دے گا۔
فرمایا صرف بندے نال پیار اس واسطے کرنا ہے، اے نہیں ویکھنا ہے کون ہے، بس اے ویکھنا ہے جس رب دا بندہ میں اگر رب نو ماننا ہے تے اسے رب دا ہی بندہ ہے وے، تے جس نبی دا امتی میں اس نبی نو اگر ماننا ہے تے اسے نبی دا امتی ہے وے، اور جے سرکار تے رب دی مرضی ہے وے، پردے پاو تے رب دا مقرب بندہ، اللہ دی قسمیں نمازاں روزیاں حجاں زکاتاں نال نہیں جے بندا، جدو بندہ بندے دی عزت بچاوندا ہے رب دا پیارا بن جاندا ہے۔ ڈر جائیے، اتقوا اللہ، انج ڈرو جی میں ڈرن دا فرحاد۔ اسی سارے انسان ہیں نا، معصوم نبیاں دیاں ذاتاں ہیں، ساڈے کول کتے نہ کتے کوئی گناہ کوئی نہ کوئی غلطی ہوگی، اگر ایمان آ جائے، اخلاص آ جائے، سرکار دا عشق آ جائے، پھر دوسرے نو نہیں ویندا، پھر جب تک اوروں کو دیکھتا رہا سبھی برے نظر آئے، جب سے اپنے آپ کو دیکھا کوئی برا نہ رہا۔ اگر اسی اپنی ذات نو پڑھنا شروع کر لیں، اپنی ذات دا مشاہدہ شروع کر لیں، اپنی ذات دی سیر شروع کر لیں، اپنے آپ نو ویکھن لگ پئیے خدا دی قسم، پھر زمین تے پیا ہویا ککھ وی سانو عظیم لگدا ہے، اسی ادنا محسوس۔ مومن جڑا ہے وہ جدوں بھی جناب والا گل کرے گا اکڑ کے نہیں کرے گا، وہ دے اندر عاجزی ہوئے گی، انکساری ہوئے گی، خوف خدا ہوئے گا، عشق مصطفیٰ ہوئے گا۔ اللہ خوف کیا؟ خوف ہے کہ جدو بندہ ایمان لے آوے او دے اندر اپنے آپ دا محاسبہ کرے۔ مجھے میں کلندر لاہوری نے تھیا کیا انہوں تقوی بھی آندے، تقوی کنوں آندے؟ اسی تے تقوی دی جناب والا جڑے منم یا ترجمے کیتے نے ہوئے یعنی بھی داڑھی رکھی ہوئے، تسبیح لمبی ہوئے، نمازی بندہ ہوئے، یہ بڑا متقی۔ جڑا متقی بن جاندا ہے او دے کولوں زمین تے رینگن والا کیڑا جڑا ہے او بھی امن پا جاندا ہے۔ زمین تے رینگن والا کیڑا جڑا ہے نا وہ بھی دے کولوں امن پا جاندا جڑا متقی ہوندا ہے، پھر وہ اپنے پیر دے تھلے زمین تے رینگن والے اس مخلوق نو بھی پیر تھلے مسلدا نہیں، ڈر جاندا ہے کہ میرا رب ایتھوں نہ پوچھ لوے۔ اچھا انسان اگر تسی قرآن پڑھو نا تو قرآن دا موضوع ہی انسان ہے، الحمد تو لے کے والناس تک سارے قرآن دا موضوع کیا ہے؟ انسان۔ اگر انسان بننا ہے تو قرآن پڑھو، الحمد تو لے کے والناس تک سارا قرآن جڑا ہے حضرت انسان دی تعریف چے، انسان نو سمجھاندا ہے، انسان بنا۔ ہوں دوستو جس وقت انسان پھر اپنے آپ تے غور کرتا ہے، سوچدا ہے، تے ایتھے کلندر لاہوری نے بڑی بڑی گل کیتی ہے، وہ کہندے تو باہروں رب نو لبدا پھرنا، اپنا کھوج لا۔ میں پچھلے جمعے عرض کیتا سی کہ 5 رل جان تے جان آندی تاں بندہ بن دے نا، 5 ہون تے پھر بشر بندا ہے۔ تو لگے ہو پچھلی تقریر یہ وہ دے نال ہی اٹیچ۔ میرا مقصود صرف تقریر سنانا نہیں ہوندا، میرا مقصود یہ ہوندا ہے کہ پوری تقریر چوں کوئی چند ایک گلاں اہل ایمان دے دل دماغ تے نقش ہو جان، اگر کسی ایک نے بھی عمل کر لیا میری بخشش دا بہانہ ہو جائے۔ میرا مقصود بیان دا صرف اللہ اور اس دے رسول نو راضی کرنا ہے، اس کے علاوہ میرا کوئی مقصد نہیں۔ یہ سونا راضی ہو گیا تے بیڑے پار لے۔ ہائے ہائے
تو جدوں سی اپنی ذات نو صوفیاء دے کول گئے بابے فرید نو پڑھ لو حضرت علی احمد ساورپیا کلیری نو پڑھ لو نظام الدین اولیاء رحمت اللہ تعالی علیہ نو پڑھ لو بہاؤالدین نقشبند نو پڑھ لو شہنشاہ بغداد نو پڑھ لو داتا علی حجویری نو پڑھ لو بولو تے صحیح صحابہ اکرام دی سیرت نو پڑھ لو تابعین نو پڑھ لو انہاں کولوں جڑا درس ملدا ہے وہ اپنے آپ نو سنبھالن وہ کہندے نے کہ اسی اس مرتبے تک پہنچے ہیں تے کیویں پہنچے ہیں کہ سارا راز ذات دا اظہار ذات دا ظہور ذات دا وجود ذات دا نور سارا حضرت انسان یہ سر الہی بولیے کون ہے اونچا بولو سر الہی ہے حضرت انسان سر آندے نے راز نو اللہ دا کوئی کائنات وچ راز ہے تو حضرت انسان وہ حضرت انسان اپنی ذات نو تو کلندر اندر اپنے ہی من میں ڈوب کر اپنے ہی من میں ڈوب کر پا جا سراغ زندگی اپنے ہی من میں ڈوب کر پا جا سراغ زندگی تو گر میرا نہیں بنا تو نہ بن اپنا تو بن تو رب کائنات کا خوف جدوں ہوندا ہے پھر بندہ دوجے نوں ویندا پھر اپنی ذات نو ویندا ہے اپنے آپ نو ویندا ہے میں کس مقام تے کھڑا میں کس حال وچ کھڑا میں کس سوچ وچ کھڑا تو اے میرے مسلمان دوست غلام مصطفیٰ اے سرکار نال محبت کرن والیا اپنے آپ نو سوچیا کر اپنے آپ تے غور کریا کر تو کس سٹیج تے کھڑا ہے کس مقام تے کھڑا ہے اللہ دی بارگاہ وچ کل کھڑا ہونا ہے تو دوجیاں نو جناب والا لبدا پھریں چاستے تائیں کوئی تینوں لبے ایسا بن گیا جدو دعا کرو اللہ دی بارگاہ چیک دعا کرے کرو یا اللہ میں نو اپنی مخلوق واسطے نفع دین ہائے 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 کی بنا دے تیری مخلوق میرے کو نفع حاصل کرے تیری مخلوق نو میرے کو فائدہ ہوئے مینو انجدہ بنا تو جدوں ڈیلی یہ دعا کریں گا کہ خدا دی قسم تیری زندگی دی اندر انقلاب ہوندے جان گے اللہ تیرے تے رحمت کردہ رہے گا آ تو پھر دوستا میرے خالق کائنات دے انہاں پیاریاں دے وچوں ایک پیارے دا پھر خوف تیرے کے رکھاں عید دا دیاڑا عید دا دہاڑا ہے دور خلافت حضرت امیر المومنین عمر فاروق دائے رضی اللہ تعالیٰ عنہ عید پڑھا کے وقت دی امیر حضرت فاروق اعظم اپنے آستانہ عالیہ تے اپنے حجرت تشریف لے گئے کچھ لوگ صحابہ اکٹھے ہوئے آکھن لگے آؤ تیارو حضرت عمر پاک نو مل لئیے عید دی مبارک دے لئیے جدو اس سوچ نال ٹرے نے دروازہ فاروقی تے دستک دیتی اندر عمر فاروق باہر آئے اکھاں وچوں آنسو اکھاں وچوں اتھرو نے آنسو نے غلامہ بہک کے حیران ہو گئے عرض کیتی آقا اج تے عید دا دہاڑا خوشی دا دن تسی آنسو پہ بہندے ہو اج تے مسکرانا چاہیے خوشی مناونی چاہیے فرمایا گل تہاڈی ٹھیک ہے اوے خوشیاں او مناوے جنوں پتہ ہوے میرے روزے قبول ہو گئے حالت سی سیدنا فاروق اعظم جی ہستی ساڈے کول تے سیدھی پڑھی نہیں جاندی پھر سانوں کادا مان ہے کادا ساڈا غرور ہے ساڈے کول نماز سیدھی پڑھی جائے نہ ساڈے کول قرآن دی تلاوت سی ہوئے پھر بھی اس نہ نخرا دوستا عمر فاروق جیا بندہ دنیا دوبارہ تے نہیں مانا
جی اس پیاری ہستی دا حال ہے انہوں کہندے نے خوف خدا انہوں کی آندے نے رب بندہ انج ڈرو اتق اللہ ہن جدو خوف بھی آ جائے تقوی بھی آ جائے تے دو خزانیاں دا تو مالک ہو گئے ایک ہے خزانہ ایمان دا دوسرا خزانہ ہے تقوی دا ہن غور کری رب بندہ اے میرے پیارے نو منن والیا دو انمول خزانے تیرے کول آئے نے ہن انہاں خزانیاں نو لے کے کلا مان نہ کر بویں تیرے کول انہاں دی حفاظت نہیں ہو سکنی یا اللہ کی کریے فرمایا ایمان بھی انمول ہے تقوی بھی انمول ہے انمول خزانیاں دی حفاظت واسطے تینوں سہارے دی ضرورت ہے یا اللہ کی کریے فرمایا کلا ہی اپنے آپ تے مان نہ کر بیٹھی تو بڑا کمزور ہے دشمن تیرا ڈاڈا ہے مولا دشمن کون ہے رب بندہ ان الشیطان للانسان عدو مبین بے شک شیطان انسان دا کھلا دشمن ہے فرمایا بڑا ڈاڈا دشمنی ایدے کولوں بچن واسطے اپنے ایمان دی حفاظت کر اپنے تقوی دی حفاظت کر یا اللہ کی کریے فرمایا میری بارگاہ وچ وسیلہ تلاش کر اللہ تعالیٰ نے غلامان مصطفیٰ نال کتنی محبت کا اظہار فرمایا اے میرے محبوب دے منگتے اے میرے پیارے دے غلام اے انمول خزانے نہیں ساری کائنات رل جائے تو انہاں دی قیمت نہیں ہو سکتی اس واسطے انہاں خزانیاں نو سنبھالنا تے ضائع نہ ہو جائے تسی کہو کہ کیویں ضائع ہوندے ایتھے بھی ایک چھوٹی جی مثال دے دیں بولیے بولیے حضور شہنشاہ بغداد پیران پیر میرے جیلان دے پیر گیلان دے پیر قادمی حادا علی رقبت کل ولی اللہ فرمان والا پیر جدی مور قدم دینا لگے کوئی ولی نہیں بندا آپ فرماؤندے نے کہ دن میں سفر کر رہی ہوں بدل دا ٹکڑا آیا اچھا بولے آجے کی آیا بدل دا ٹکڑا آیا انہیں آن کے میرے تے سایہ کر چھڑیا میں جدو بدل دے ٹکڑے نو ویکھیا سایہ آیا اس بدل دے ٹکڑے چوں آواز آئی عبدالقادر انا ربو کا میں تیرا رباں میں تیرے تے راضی ہو گیا ہون تینوں نماز پڑھن دی ضرورت نہیں روزہ رکھن دی ضرورت نہیں کوئی عمل کرن دی ضرورت نہیں تو ساڈا محبوب ہے میں تیرے تے راضی شہنشاہ بغداد نے فرمایا جدوں نے گل کیتی میں غور کیتا اے تے گل رب نے کسے نبی نال نہیں کیتی سرکار شہنشاہ بغداد فرماندے نے یہ گل تے رب نے نبیاں نال نہیں کیتی اے میرے نال ہو رہی ہے فرمایا شیطانی حملہ لگدا ہے آپ نے پڑھیا لا حول ولا قوت الا باللہ العلی العظیم بدل پھٹیا شیطان دیاں چیخاں نکل گئیاں تے جاندا کہن لگا اے عبدالقادر اج تینوں تیرے علم نے مینوں میرے کولوں بچا لیا ہے اج تیرے علم نے میرے کولوں تینوں بچا لیا ہے ورنہ ایتھے پہنچے ہوئے 70 غوثاں نو گمراہ کر چکی اے عبدالقادر آج تیرا علم میں بولو کی انہیں پھر بھی اتھے گمراہ کیتا ہے کرن دی کوشش کیتی عبدالقادر تو آڈے علم نے بچا لے آپ نے فرمایا بکواس نہ کر ظالمہ ہن علم دا تکبر دینا ہے مینوں میرے علم نے نہیں بچایا میرے اللہ دے فضل نے بچایا واسطے جے علم آوے تو علم تے بھی مان نہ کر یہ شیطان جڑا علم دا تکبر دے کے بھی برباد کر زہد و تقوی دا تکبر دے کے بھی برباد کرتا ہے جدو علم دے نال تکبر تے فخر آ جائے تے میں بڑا وڈا عالم باقی ہے کوئی نہیں سمجھ لا شیطان دا حملہ ہی نماز پڑھ کے دل چ خیال آ جائے میں چگا ہوں ایویں ہی سمجھ لا شیطان دا حملہ ہی
اینا گلاں تے غور کریا کرو تا رب بندہ ہے تقوی بھی بچاؤنا ہے ایمان بھی بچاؤنا ہے تے وابتغوا الیہ الوسیلہ میری بارگاہ چ وسیلہ پکڑ کے آیا جے کسے وسیلے نو پکڑ لو تاکہ تہاڈا ایمان بھی بچ جائے تقوی بھی بچ جائے کیویں شیطان حملے کرتا ہے آؤ امام فخر الدین رازی دا نام تے سنیا ہو بولو تے صحیح ہائے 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 رئیس المفسرین آپ اپنے مرشد پاک حضرت نجم الدین کبریٰ دی بارگاہ صرف زندگی چ ایک مرتبہ آمد رہے کنی مرتبہ کچھ بولے جی ایک مرتبہ حاضر ہوئے تے غلامی دا پٹا پا کے واپس آ گئے دن رات علم دے شغل ویچنے قرآن پڑھاؤں دے نے حدیث پڑھاؤں دے نے اپنے شگرد بناؤں دے نے بڑے بڑے علماء نے آپ کو حدیثاں پڑھیاں بڑے نے قرآن پڑھیا قرآن دی جناب والا آپ نے تفسیر بھی کر چھلی تو مسلمان ایک وقت ایسا آیا گیا امام راضی دا نا دنیا دے اندر گھونجوں اس انداز دے اندر جھومیا اس انداز نال مشہور ہویا آج بھی کوئی صاحب علم بندہ ہوئے او دے کہ امام راضی دا نا لے لئے تے وہ گردن چکا دیندہ ہے اندہ اوہ جی ہستی ہون دوبارہ پیدا نہیں ہونی تو امام راضی رحمت اللہ تعالیٰ لیتے وقت نزا آ گیا جدو نزا دا وقت آیا اسرائیل بھی قریب آ گیا تو حال میں نزا دے اندر اس شیطان لائن نے آن کے امام راضی دے سامنے کھڑا ہو کے کی اندہ ہے شیطان اندہ ہے راضی بڑے بڑے علم حاصل کیتے نہیں بڑے بڑے مناظرے کیتے نہیں بڑے بڑے شاگرد بنائے نہیں بڑیا دنیا دے اندر نام کھایائی بڑا دنیا دے اندر نام چمکایائی بڑے فتوے دیتے نہیں بڑیاں تفسیران لکھیاں نہیں بڑیاں جناب شروحات لکھ چھڑیاں نے دست صحیح رب نو بھی پچھانے ہیں کہ نہیں شیطان جدو حملہ کردہ ہے رب دا سہارا لے کے کردہ ہے رب دا انکار کر کے نہیں کردہ آکھن لگا راضی دس رب نو بھی پہچانے ہیں کہ نہیں امام راضی نے فرمایا ہاں میں رب نو پہچانے ہیں آکھن لگا کنے نے رب کنے الہ نے آپ نے فرمایا الہ ایک کوئی ہے اللہ ایک کوئی ہے ہن شیطان کی آندہ دلیل دے وہ آپ نے دلیل دیتی قل ہو اللہ احد کہہ دیو اللہ ایک کے اللہ ایک کے جدو آپ نے قرآن وچوں دلیل دیتی تے شیطان بھی اگوں لے گیا فرشتیاں دا امام فرشتیاں دا استاد علم ہو دے کول بھی کوئی تھوڑا نہیں انہیں بھی دلیل دیتی دلیل نو رد کیتا آکھن لگا تیری یہ دلیل اس دلیل نال رد ہوندی ہے رب ہے ہی کوئی نہیں آپ نے دوسری دلیل دیتی شیطان نے انہوں بھی رد کیتا ایویں انکار نہیں کردا رہا دلیل دے مقابلے چ دلیل دیندا رہا غور کریں اس ابلیس دے چالے بڑے پیڑے نہیں اے بڑا علم والا ہی اے اپنے علم دے نال بندیاں نو گمراہ کر دیندا ہے آپ نے تیسری دلیل دیتی شیطان نے اس دلیل نو بھی دلیل دے نال رد کیتا حتیٰ کہ امام راضی نے 360 دلیلاں رب دے ایک ہون وچ دتیاں ہائے ہائے کنیاں دلیلاں 360 دلیلاں رب دے ایک ہون وچ دتیاں اگوں ابلیس لائن نے 360 دیاں 60 دلیلاں نال رد کر دتیاں امام راضی لا جواب ہو گئے امام راضی لا جواب ہو گئے ہن دلیل نہ رہی ادھر راضی لا جواب ہویا ادھر آپ دے پیرو مرشد 2200 میل دور اللہ اکبر 2200 میل دور آپ دے پیرو مرشد حضرت نجم الدین کبریٰ رحمت اللہ تعالی علیہ وضو کرن لگے نے جدوں وضو کرتے نے غلام وضو کراندا ہے آپ فرمان لگے مولوی پھس گیا ہے مولوی پھس گیا ہے جدو اینی گل کیتی او خلیفہ جڑا سی او بھی جاندا سی مولوی کنوں کہندے نے عرض کیتی سونیا پھسیا ہے تے پھسیا رہن دیو او بھی تے کدی آن کے سلام کرن نہیں آیا آپ نے فرمایا گلے نہیں جتھے او دی ڈیوٹی لائی ہے
وہ اپنی ڈیوٹی پوری کردا رہا ہے علم لوکاں نوں پڑھاندا رہا ہے علم پڑھدا رہا ہے او دے کولوں وقت نہیں آیا تے ہے وے نا ساڈے ہاتھ وچ ہاتھ دے دتا ہے نا سونیا مرضی کی ہے پھر جڑا مرشد بولیا او دا ترجمہ پنجابی کردا ہے اونے آکھیا لجپال پریت لجپال پریت نو توڑ دے نہیں تسی بھی بولو لجپال پریت نو توڑ دے نہیں او جے دی باں پھڑ دے پھر اللہ کرے مرشد بھی ہو جے لبے جدو آپ نے فرمایا نہیں انج نہیں کریدا انج نہیں کریدا اسی او دا دامن پکڑیا ہے اسی آج کی قیامت والے دن میں انہوں بے سہارا نہیں چھڑنا انہیں ساڑھے آقا دا دین پڑھایا ہے آپ نے وضو کر دیا انج پانی دے وضو کر دیا انج پانی دے چھٹے مارے نالی فرمایا اے راضی اے لانتی دلیلہ نال منن والا نہیں ہوں انہوں کہہ دے میں اپنے رب نو بغیر کسے دلیلوں ایک ماننا فرمایا میں نو رب منن واسطے دلیلہ دی ضرورت نہیں میں بغیر دلیلوں رب نو ایک ماننا علم جواب دے گیا تفسیرہ لکھیاں تریاں دیاں تریاں رہ گئیاں زہد و تقوی بھی رہ گیا امام راضی تے شیطان حاوی ہو گیا تے جدو مرشد دی آواز آئی آپ نے فرمایا او ابلیس جا دفع ہو جا میں نو دلیلان دی ضرورت نہیں میں بغیر دلیلوں رب نو ایک ماننا شیطان دیاں چیخاں نکل گئیاں آنکھاں لگا ایک لمحے دے وچ ساری محنت برباد ہو گئی کہنے لگا جتے تیرا پیر کامل نہ ہوندا میں ویندہ میرے کول تیرا ایمان کون بچاؤں ہائے ہائے بوقت موت شیطان حملہ کردا جی ہائے بوقت موت شیطان حملہ کردا جی اتھے وسیلہ ہوئے گا تے بچنا اتھے وسیلہ پکڑو اپنے ایمان اور زہد و تقوی دے ہوتے ماننا کرنا ایک چٹکے دے اندر شیطان تباہ کرنا تو رب باندھا وابتغو الیہ الوسیلہ پہلے ایمان لے اندہ ہی پھر تقوی لے اندہ ہے ہون وسیلہ پکڑا کی پکڑا تو اس وسیلے تے انشاءاللہ گفتگو مزید جڑی اگلے جمعے تو کریں گے اللہ تعالی حاضری قبول فرمائے وآخر دعوانا الحمدللہ رب العالمین